الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وأصحابہ وأزواجہ وأولاد رسولہ وذریاتہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک صدق اللہ العظیم۔ ایک دفعہ صلاۃ و سلام بڑھو۔ صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و صحابک یا جد الحسن والحسین۔ حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے کے بعد صاحب صدر گرامی قدر شوکت اسلام علماء کرام ثناخان شری لسان عوامل سنت اور محفل انتظامیہ انجمن غلامان مصطفیٰ لاہوریہ شریف ضلع گجرات، اللہ کریم سب دا بیٹھنا سننا پڑھنا اور انہاں دا انتظام کرنا اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ میں نے بھی محترم عباس صاحب نے تواڈی محفل دی دعوت دیتی، میں بھی حاضر ہو گیا۔ جتنے بھی علماء کرام تشریف فرمانے میرے تو افضل نے، میں تے انہاں دیاں جتیاں سدیاں کرن والا خادم نوکر غلام۔ اللہ منو توانو ہمیشہ علماء حق دیاں شفقت حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک چوں چند سارے کلمات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اس دے زمان دے اندر چند ساریاں معروضات تساں نیک لوکاں دے ذہن نشین کرنیاں نے۔ اللہ حق بیانے دی اور اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ لاہوریہ شریف دے نوجوانہ نے گلیاں بازار سجا کے مسجد لائٹاں لگا کے حضور پاک دے میلاد دا جشن کر کے اپنی عقیدت محبت خلوص دا اظہار کیتا ہے۔ اللہ کریم اس محفل دی برکات پورے پنڈ تے نازل فرمائے اور میرے سمیت جتنے مسجد وچ تسی آئے ہو اللہ کریم سب دیاں دلی مراداں محفل پاک دی برکت نال پوریاں بھی فرمائے اور اس محفل نو میرے تواڈے واسطے بروز حشر ذریعہ نجات بنائے۔ تقریر دا آغاز کرن لگا صرف ایک گزارش ہے، جنہ گوڑے کھلے کیتے نے دو زانوں ہو کے بیٹھ جاؤ یا چونکڑی لگا لو۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب اساں تواڈا ذکر تواڈی خاطر بڑا بلند کر چھڑے ہے۔ یا اللہ ذکر کنا کو بلند کیتا ہے۔ اللہ فرماندہ ہے کہ جتوں تک میں خدا دی خدائی ہے
اتھوں تک میرے سونے حبیب دی مصطفی ہے۔ یا اللہ صرف ذکر بلند کیتا ہے، فرمایا نہیں، محبوب دا ذکر بھی بلند کیتا ہے تے محبوب دا جسم بھی بلند کیتا ہے۔ اس مقام تے اگر حضور پاک دے معراج شریف دا تذکرہ شروع کر دیا بڑا طویل موضوع ہو جانا ہے۔ جس عنوان تے میں گفتگو کرنا چاہنا وہ اے ہے ورفعنا لکا ذکرک۔ سارے قرآن پڑھو، ورفعنا لکا ذکرک۔ ایک قرآن دی الفاظ میری تقریر دی جان نے، اسا ساریاں دی بخشی دا سامان ہے، میرا ایمان ہے۔ جنہیں قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لے، چونکہ ہر چیز تا علم قرآن دے اندر ہے۔ جغرافی دا علم قرآن دے اندر، ریاضی دا علم قرآن دے اندر، سائنس دا علم قرآن دے اندر، ٹیکنالوجی دا علم قرآن دے اندر، زمینہ دا ذکر قرآن دے اندر، آسمانہ دا ذکر قرآن دے اندر، مشرق دا ذکر قرآن دے اندر، مغرب دا ذکر قرآن دے اندر، شمال دا ذکر قرآن دے اندر، جنوب دا ذکر قرآن دے اندر، معرفت دیا باتاں قرآن دے اندر، تصوف دا ذکر قرآن دے اندر، چاند دا ذکر قرآن دے اندر، سورج دا ذکر قرآن دے اندر، ستاریاں دا ذکر قرآن دے اندر، پہاڑاں دا ذکر قرآن دے اندر، چوٹیاں دا ذکر قرآن دے اندر، حجر دا ذکر قرآن دے اندر، شجر دا ذکر قرآن دے اندر، دریاواں دا ذکر قرآن دے اندر، حضرات سمندراں دا ذکر قرآن دے اندر، طغیانیاں دا ذکر قرآن دے اندر، لہراں دا ذکر قرآن دے اندر، موجاں دا ذکر قرآن دے اندر، مکے دیا باتاں قرآن دے اندر، مدینے دے نظارے قرآن دے اندر، جہنم دے انگاریاں دیا گلاں قرآن دے اندر، جنت دے نظارے قرآن دے اندر، حضرات ماں تے باپ دا ذکر قرآن دے اندر، احترام دا ذکر قرآن دے اندر، انسان دی پیدائش دا تذکرہ تے ذکر قرآن دے اندر، ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن دے اندر، موت دا ذکر قرآن دے اندر، قبر دا ذکر قرآن دے اندر، قیامت دا ذکر قرآن دے اندر، محشر دا ذکر قرآن دے اندر، نبیان دا ذکر قرآن دے اندر، صدیقان دا ذکر قرآن دے اندر، شہیدان دا ذکر قرآن دے اندر، ولیان دا ذکر قرآن دے اندر۔ حضرات ہر چیز دا علم قرآن دے اندر ہے، تو قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں ادامہ بن کے نازل ہویا ہے۔ میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر، حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضور صحابہ نو بلان تے ذکر قرآن دے اندر، حضور صحابہ دی جہاد دے حوالے نال تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضور میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر، حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر، حضور احد دے اندر ذکر قرآن دے اندر، حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر، حضور مکے دے اندر ذکر قرآن دے اندر، حضور مدینے دے اندر ذکر قرآن دے اندر، حضور سفر دے اندر ذکر قرآن دے اندر، حضور حضر دے اندر ذکر قرآن دے اندر، حضور عبادت دے اندر ذکر قرآن دے اندر، حضور قیام دے اندر ذکر قرآن دے اندر، حضور رکوع دے اندر ذکر قرآن دے اندر، حضور سجود دے اندر ذکر قرآن دے اندر۔ حضرات میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن دے اندر، علم نشرہ دا سینہ تے ذکر قرآن دے اندر، حامیم دے کنڈل تے ذکر قرآن دے اندر، یاسین دا سیرہ تے ذکر قرآن دے اندر، والامرو کا دی جان تے ذکر قرآن دے اندر، یاسین دے دندان تے ذکر قرآن دے اندر۔ حضرات میرا نبی اپنی زلفانو تیل لگائے تے ذکر قرآن دے اندر، حضور زلفان چہرے تے لیان تے ذکر قرآن دے اندر، حضور چہرے تو زلفہ ہٹان تے ذکر قرآن دے اندر۔ میرا نبی چادر لے کے بستر تے آرام فرمائے تے ذکر قرآن دے اندر، حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر۔ معراج دی شب میرا نبی لا مکان دیاں بلندیاں تے جائے تے ذکر قرآن دے اندر۔ سارے نبیوں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑ کے شراپہ نور بن کے اس کائنات وچ تشریف لیان تے اللہ ذکر قرآن دے اندر بیان فرما۔ بے شمار بے شمار بے شمار۔ حضرات توجہ ہوئے اس پاک پکیزہ کتاب وچوں
آلہ تے افضل کتاب وچوں، کتاب شفا وچوں، کتاب مبین وچوں، کتاب لا ریب وچوں، کتاباں دی ماں کتاب وچوں، کتاباں دی سردار کتاب وچوں، افضل تے آلہ تے مقدس تے طیب تے طاہر تے پاکیزہ تے منزہ حسینا جمیلا لیسا کمثلہ فی الدنیا والی کتاب وچوں، جیدی مثلی پوری کائنات وچ کوئی نہیں، اس کتاب وچوں جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا، اللہ فرماندا ہے ورفعنا لک ذکر، سارے بولو ورفعنا لک۔ تسی لاہوریاں شریف چ رہن والے، اوے بیٹا باہر بہ جاؤ تھے کدھر باہر بہ جا ایک دفعہ، تسی لاہوریاں شریف چ رہن والے ہو، اللہ تانوں برکت دے۔ میں تے اسے نظر نہ وینا تسی داتا صاحب رہندے ہو ہیں، لاہور تے لاہوریاں ہیں، میں تے اسے نظر نہ وینا پیا کہ تسی داتا صاحب دے پنڈ رہندے ہو ہیں، داتا صاحب دا لاہور ہے، کی خیال ہے؟ اے لاہور دی نسبت نہ لاہوریاں ہیں، تو منوں نہیں پتا کہ تساں لاہوریاں دا نا کس نسبت نہ رکھیا ہے، پر میں نو داتا صاحب دی نسبت نہ لی پہ وینا، تے تسی بول دے نہیں پہ سارے بندے چودھری بن کے بیٹھے ہو، ایتھے رب دے نبی دے کمی بن کے بوو تے رحمتان نال چولیاں پھر کے لے کے جاؤ۔ تے جڑی تقریر میں تانوں پیار نہ سنانی سی نا، وہ گئی ہے موک، جڑے بندے نے ہن اچھی سبحان اللہ نانا آکھیا، میں تقریر چھڑ کے دے کول آ جانا ہے، انہوں میں کھڑا کرنا ہے، کھڑیاں کر کے دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی سننا ہے، تو کام خراب نہ کرے جی، اپنا مووی بھی باندھی ہے پہ منڈیاں نے موبائل بھی کڈے جے، تے او نہ ہوئے میں سنن لگا تے تانوں جنازہ بھی نہ ہوئے تے دعائے قنوت بھی نہ آوے، تے 35 کلو دا سر نہیں ہلانا، چھٹاکی دی زبان تے 90 نیکیاں اونچی آکو سبحان اللہ۔ آج دی تاریخ سید والے پروگرام سی، بس وہ پتہ نہیں ہن انہاں دی عباس دی غلطی ہے یا کوئی لخان وچ کمی پیشی ہو گئی ہے، ٹائم تے تہاڈا نہیں سی، بہرحال اے انہاں بندیاں نال تے بڑی زیادتی ہوئی ہے، بہرحال انہاں نوں اگاں پیچھاں کیتا، اشتہار چھپے، فلیکساں بنیاں، سارا کچھ ہویا، اگاں پیچھاں ڈیٹیل انہاں دی کیتی میں تے ہن میں تہاڈے کول آیا تے تسی کو ساڈے آن دا بھی مول پاؤ تے بولو نال، بولو نال بڑی برکت ہوئے گی، آکھو سارے سبحان اللہ۔ حضرات توجہ ہوئے، اللہ فرماندہ ہے وَرَفَعْنَا لَكَ ذکرک، اے محبوب ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے۔ اے بڑا نوجوان بیٹھا ہے، صوفی جی ایک دفعہ ویکھے ذرا انہاں دے گھوڑے تھلے کرا دیو، او بھائی ہراں دے بس ٹھیک ہو گیا نہیں کر لینا نا مہربانی۔ حضور دا ذکر ادب نال سننا چاہیے، اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ مسجد جدو بیٹھو دوزانو ہو کے بیٹھو، چونکڑی لگا کے بیٹھو، ادب دے تقاضے اللہ دے گھر وچ پورے کر کے بگو۔ حضرات اللہ نے فرمایا محبوب ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے۔ تسی عزت دار لوگوں کو قرآن کریم دا مطالعہ کرو، قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے انبیاء دے ذکر دیاں باتاں بیان فرمائیاں نے۔ اللہ فرماندہ ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، اے قرآن پڑھنے والے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کر، چونکہ ابراہیم میرا نبی ہے، صدیق ہے تے سچا ہے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ، قرآن سورہ مریم، اللہ فرماندہ ہے قرآن نو پڑھن والے میرے ادریس دا ذکر بھی کر۔ تسی پورا قرآن پڑھ لو، رب نے کسی جگہ تے اے گل نہیں کی تھی وَذْكُرْ فِي الْكِتَابِ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کیا کتاب پڑھنے والے تو حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کر یا حضرت احمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کر، نا رب فرماندہ ہے کائنات آلیو آدم دا ذکر تسی کرو، نوح دا ذکر تسی کرو، شیس دا ذکر تسی کرو، ابراہیم دا ذکر تسی کرو، اسماعیل دا ذکر تسی کرو، موسیٰ دا ذکر تسی کرو، ادریس دا ذکر تسی کرو، عیسیٰ دا ذکر تسی کرو، کائنات لیو نبیاں دے ولیاں دا ذکر تسی کرو۔ تو رہی گل نبیاں دے سلطان دی، وَرَفَعْنَا لَكَ ذِکْرَکَ، او دا ذکر میں بڑا بلند کر چھڑے آئے۔ اللہ نے یہ بھی نہیں آکھیا کہ محبوب تیری ولادت باسعادت ہوئے گی، پھر میں تواڈے تے خطاب نازل کراں گا، اس تو بعد کو بچہ پیدا ہوئے گا،
وہ مسجد جائے گا، پھر تو تے نازل ہونے والی کتاب دا ناظرہ پڑھے گا، پھر حفظ کرے گا، پھر ترجمہ پڑھے گا، پھر کتاباں پڑھے گا. یا تے پتر تسی اپنی گلاں کر لو نا کوئی 15-20 منٹ تے میں تقریر چھڈ دینا. میں جدوں دی خطبہ شروع کیتا میں تانوں ہی وینا پیا. تسی اپنی شرارتاں جو باہر نکلو گے تے میں تقریر کراں گا نا. نہیں تو اٹھ کے گھر چلے جاؤ. میں تے نہیں سدا کلیا کہ میری تقریر سنو. تساں بہنا تے پھر توجہ میرے رکھنی. اللہ نے نہیں آکھیا کملی والیا تیری ولادت باسعادت ہوئے گی، اس تو بعد کتاب نازل کراں گا، پھر کوئی بچہ پیدا ہوئے گا، وہ مسجد جائے گا، قرآن دا ناظرہ پڑھے گا، پھر حفظ کرے گا، پھر ترجمہ پڑھے گا، پھر کتاباں پڑھے گا، پھر مولوی بنے گا، پھر مفتی بنے گا، پھر مفکر بنے گا، پھر محدث بنے گا، پھر پیر بنے گا، پھر خطیب بنے گا، پھر ممبر تے بیٹھ کے تیرا ذکر تے تیریاں شانہ بیان کرے گا. فرمایا نہیں کملی والیا تیرا ذکر کسے حافظ دا محتاج نہیں، تیرا ذکر کسی قاری دا محتاج نہیں، تیرا ذکر کسی نعت خان دا محتاج نہیں، تیرا ذکر کسی نقیب دا محتاج نہیں، تیرا ذکر کسی خطیب دا محتاج نہیں، تیرا ذکر کسی پیر دا محتاج نہیں، تیرا ذکر کسی مفتی دا محتاج نہیں، تیرا ذکر کسی مفکر دا محتاج نہیں، تیرا ذکر کسی محدث دا محتاج نہیں، تیرا ذکر کسی امیر تے غریب دا محتاج نہیں. سونیا جیڑا جیڑا تیرا ذکر کرے گا اودی بخشیدہ سامان بنے گا. کوئی کرے یا نہ کرے وارا فانا لاگا ذکر اسا تیرا ذکر بڑا بلند کر چھڑیا ہے. دل بھی حاضر جاں بھی حاضر، دل بھی حاضر جاں بھی حاضر، دل بھی حاضر جاں بھی حاضر. یہ نعرہ جیسے مرد کلندر نے کڑیا ہے نا، اللہ انہوں بھی ہمیشہ سلامت رکھے ہیں. اے غازی شکیل صاحب نے یہ نعرہ کڑیا ہے، اللہ اس جنے نو لمبی عمر عطا فرمائے تے جویں ختم نبوت دا پہرا دے رہا ہے اللہ دی حفاظت فرمائے. کٹ بندے انج دے ہوندے نے جڑے سینہ تان کے کھلوتے رہن، مسلک نال وفادار رہن، مذہب نال وفادار رہن تے ساریاں سیاسی جماعتاں نو کنڈ کر کے تے صرف مدینے وال منہ کر کے تے مدینے والے دی مدد لے کے تے ختم نبوت دے چوکیدار بن کے پہرا دیندے رہن. اللہ تعالیٰ انہاں نو ہمیشہ سلامت رکھے. حضرات توجہ ہوئے، اللہ نے فرمایا ورفعنا لک ذکر. دور حاضر دے اندر فرانس دے بغیرتاں نے میرے مصطفیٰ کریم دے خاکے بنا کے گستاخیاں کیتیاں. فرانس دے صدر نے انہوں دی حمایت کر کے بہت بڑی گستاخی کیتی. پوری دنیا دے یہود و نصارہ جمع ہو جان اور حضور دی شان آخر اسی کٹانا چاہنے ہیں. انہاں دے کٹایا کٹنی نہیں. پتہ کیوں؟ رب نے اپنے نبی نال وعدہ کر لیا ورفعنا لک. محبوب ازاں تہاڈا ذکر تہاڈی خاطر بڑا. ایک جملہ بولن لگا تہاڈے امتحان لین واسطے کہ تہانوں دی سمجھ کنی ہوندی ہے تے سبحان اللہ دی آواز کنی ہوندی ہے. جملہ میں بہت آہستہ کر کے بولنا ہے تاکہ تہاڈو سمجھ بھی لگ جائے تے مینوں تہاڈے عشق دے امتحان دا پتہ بھی لگ جائے. جیدا ذکر رب بلند کرے کیڑا جمیا اونوں بند کرے. جڑی رب نے مینوں شان دتی ہے وہ نہیں کو کٹا سکدا تے جڑیاں شاناں دتیاں ہی محمد نو ہون. ساڑھے کول تے کمیاں پیشیاں ہزاراں جگہ تے اسی گندے بھی بورے بھی نپاک بھی اینے عیب بھی تے جڑا بے عیب ہوئے، جڑا پاک ہوئے، جڑا طیب ہوئے، جڑا طاہر ہوئے، جڑا مقدس ہوئے، جڑا نوروی ہوئے، جڑا بشرہ چو بھی اللہ ہوئے، جڑا نوریہ چو بھی اللہ ہوئے، جڑا رسولہ چو بھی اللہ ہوئے، جڑا نبیہ چو اللہ ہوئے، جڑا پیغمبرہ چو اللہ ہوئے. وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ جدہ درجیاں دی حد بھی کوئی نہ ہو. او دیاں شانہ کی میں کوئی کٹا سکتا ہے. ایک اور مقام قرآن کریم. میں قرآن پڑھن لگا تسی ذرا سبحان اللہ پڑھو تے میں اللہ دا قرآن پڑھا. رب عالم نے قرآن اندر اعلان فرمایا کائنات آلیو لاہوریاں شریف انجمن غلامان مصطفیٰ دی دعوت جمع ہونا لیو. سنو ذرا اللہ دا قرآن 27 سپارہ سورت رحمان. اللہ قرآن وچ اعلان کر رہی ہے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذوالجلال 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 والاکرام.
اللہ نے قرآن میں اعلان فرمایا کملی والیا ایک ویلا آئے گا ہر چیز فنا ہو جائے گی انسان ختم ہو جان گے جمادات ختم ہو جان گے حیوانات ختم ہو جان گے چرند تے پرند ختم ہو جان گے اے سونیا منو اللہ کہن والا کوئی نہ ہوئے گا منو مالک منن والا کوئی نہ ہوئے گا رازق منن والا کوئی نہ ہوئے گا دیاں زربانان والا کوئی نہ ہوئے گا لم یلد ولم یولد وظیفے کرن والا کوئی نہ ہوئے گا اے سونیا ادو ملک الموت نوی موت آ جائے گی ادو کوئی بھی نہیں ہوئے گا ات میں ہوواں گا ادو بھی میں تیری ذات دا ذکر کردہ ہوواں گا دل بھی حاضر جان دل بھی حاضر اللہ دا سونے ادو کوئی بھی نہیں ہوئے گا ایک میں ہوں گا تیرا رب رب ذوالجلال ادو میں تیرا ذکر کردہ ہوں گا حضرات آج تو اس علاقے دے اندر حضور پاک دے ذکر دی محفل سجی ہوئی ہے اللہ تعالیٰ اس محفل نو بھی قبول کرے میرا تو سننا تے پڑھنا بھی قبول فرما کے قبر اشر دیاں منزلہ ساڑیاں آسان فرمائے لیکن عزت مراد ہے نہیں کہ آج حضور دا ذکر شروع ہویا ہے یا جس دن انجمن غلامان مصطفیٰ لاہوریہ نے میٹنگ کر کے کیا ہے اسا ذکر مصطفیٰ دی محفل کرنی ہے میلاد شریف تے موضوع تے اودن دا ذکر شروع ہے کائنات لیو ایسی بات نہیں حضور دا ذکر ایک دن دی ایجاد نہیں حضور دا ذکر ایک مہینے دی ایجاد نہیں حضور دا ذکر ایک سال تو شروع نہیں ہویا حضور دا ذکر کائنات لیو کوئی 5-10-50 سالہ تو شروع نہیں ہویا حضور دا ذکر حضرات ایک صدی تو جاری نہیں ہویا اے 5-10 یا 1400 سال تو شروع نہیں ہویا اوے لوکاں اے ذکر جھیڑا ہے پتہ کدوں دا جاری ہے جدہ زمین بھی نہیں سی آسمان نہیں سی چاند سورج ستارے نہیں سن پہاڑ بلندیاں چوٹیاں نہیں سن دریا سمندر تغیانیاں نہیں سن بندے بشر چرند پرند نہیں سن حوران غلمان نبی رسول پیغمبر نہیں سن حضور دا ذکر ادوں بھی جاری ہو ساری سی داتا صاحب دی نگری چ رہن والا صوفی ٹائپ نات خان اعظم چشتی بڑی پیاری بنڈ کٹ گیا ہے انہیں بڑے کمال دی گل کی تھی اعظم چشتی آندا ہے کہ ذکر نبی دایوس ویلے دا جدوں کون مکانی بھی نہیں اسی نہ چندنا سورج تے نہ تارے او تو زمین آسمانی بھی نہیں اسی آدم ہوا والا او دو نام و نشانی بھی نہیں اے نہیں سی دل بھی حاضر جان بھی حاضر حضرات توجہ ہوئے اے مبارک ذکر اعظم چشتی دے حوالے نال ایک گل کر جاؤں اعظم چشتی بڑا صوفی ٹائپ نات خان سی اے برخوردار عباس نے داڑھی رکھی ہے تے اے تے باشرہ نات خان ہے ہن تے بڑے ڈسکو نات خان ہے شلوار اور کمیز اور اتے دوپٹہ انٹی دا تھلے کزن دی شلوار بڑے ڈسکو جے نات خان ہے تو سامی ویکھے ہی ہون کے کدھرے نہ کدھرے پڑک کے ادھر ہے ہاتھ چکو فلاں کرو بڑے بڑے عجیب قسم دے نات خان ابھی 25 سال پیچھے ٹر جو تجھے نات خان سننا وہ آپ بھی ناتاں پڑھ دے روندے سن کو قوم بھی روندی سی ہون نات خان آپ بھی ڈسکو ڈانس کر دے کو قوم بھی کر دی ہے سارا کچھ ہون دے
یہ تے باس نہ کردا میں، لیکن توجہ ہوئے، اللہ نے قرآن وچ بیان فرمایا. ہن میں او پڑھن لگا کہ اے ذکر سب تو پہلا ہویا کتھے وے، اے کیڑے مقام تے ذکر ہویا حضور دا. میں قرآن پڑھ کے تمہیں سنان لگا تھوڑے ایمان تے روتا. میں بار بار قرآن پتہ کیوں پڑھنا پیا؟ مسجد نبوی شریف کے اندر حضور خطاب پہ کر دے سن. تساں تے سبحان اللہ پولی جی کہہ چھڑی ہے نا گل میں ادو بھی بڑی وڈی کرن لگا، تساں تے بڑا آہستہ بولے ہو ہیں. حج تقریر کرن والا میں سنن والے تسی، او محفل کتنی حسین ہوے گی جیدے وچ خطاب کرن والا آمینہ دا لال ہوے گا تے سنن والا ابو بکر تے علی تے کالے رنگ دا بلال ہوے گا. میرے کریم نبی خطاب کر رہے ہیں. حضور نے فرمایا میرے صحابہ جدو ایمان والیاں دے کول اللہ دا کلام پڑھیا جاندا ہے، اللہ فرماندا ہے حضور سنا رہے ہیں، اللہ فرماندا ہے جدو ایمان والیاں دے کول میرا کلام پڑھیا جاندا ہے انہاں دے ایماناں چ اضافہ ہو جاندا ہے، ایمان والیاں دے ایمان تر و تازہ ہو جاندے نے. صحابہ نے سوال کیتا سونیا قرآن پڑھ سن گے ایماناں چ تر و تازگی کیویں ہوندی ہے؟ میرے قریب نبی نے فرمایا اے صحابہ جتوں دا قرآن ہے اتھوں دی روح ہے. جدوں مومن قرآن پڑھتے ہیں ادو نال روحاں بھی قرآن سن دیاں نے، تے جدوں روحاں قرآن سن دیاں نے پھر بول پیندیاں نے تے کدے نال بول کے گل کر دیاں نے؟ اپنے رب نال مالک نال گلاں کر دیاں نے. اے مولا تیرا شکر ہے اج تیرے بندے میرے دیس دیاں گلاں پہ کر دینے. زندہ باد زندہ زندہ. اے جتھوں دا قرآن ہے اتھوں دی روح ہے، تے جدو دیس دی گل سنے نا روح. ایتھوں کو پاکستان جو پردیس گیا ہوئے تو انہیں جدو دیس دا کوئی بندہ لبے تو کتنا جپے مار مار کے ملے گا، پھر بہ کے آکھن گے چل یار پینڈ دیاں گلاں کریے. ہاں تے تبصرے کر دینے اپنے ملکاں دے تے پھر مسکران دینے تے ہس دینے ہتھاں تے ہتھ مار کے تے جناب اپنے کھل کھل جان دینے. روح جدو قرآن سن دی ہے نا روح کھل جان دی ہے. ہائے اسے واسطے تے کیا گیا مومن دے روح دی غذا ذکر ہے، تے قرآن دی تلاوت تو چنگا ذکر کوئی نہیں ہے. سب تو وڈا اللہ ذکر اللہ دا قرآن ہے. حضرات توجہ دیا جے کائنات آلیو میں اللہ دا قرآن پڑھنا ہے، تساں اللہ دا قرآن سننا ہے تے قرآن سن کے اپنے ایمانہ نو تر و تازگی سبحان اللہ دی صدا بلند کر کے بخشنی ہے. سنو اللہ دا قرآن. رب عالم نے قرآن وچ اعلان فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. اللہ دا قرآن اعلان کر رہی ہے. اللہ نے عالمی ارواح وچ انبیاء دی ارواح نو جمع کر لیا، نبیاں دیاں روحاں نو جمع کر کے رب عالم نے فرمایا اے نبیاں دیاں روحاں اج میرے نال وعدہ کر لو. اے مولا اج کادا وعدہ کرانا ہی، کادا میثاق ہے، کادا وعدہ ہے؟ فرمایا جدو میں تانوں تاج نبوت پہنا کے ٹورا، جدو میں تانوں شاناں دے کے گلاں، رسالتاں دے کے گلاں، مقام دے کے گلاں، عزتاں دے کے گلاں، بلندیاں دے کے گلاں، درجات دے کے گلاں، کتاباں دے کے گلاں، صحیفے دے کے گلاں. ہاں مولا رب عالم نے فرمایا لوگ توڑے کلمے پڑھ دے ہون، ہر طرف توڑے چرچے عام ہو جان، لوگ توڑے نعرے مار دے ہون، او دو توڑے وچ میرا شانہ والا آخری رسول آ جائے. ہاں مولا پھر کی کریے؟ فرمایا جدو میرا آخری رسول آ جائے اپنے کلمے بند کر کے میرے یار دا ذکر کرنا شروع کر دے. آ جائے یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. دل بھی حاضر جان، دل بھی حاضر.
اللہ نے تمام نبیوں دیاں روحاں کولوں وعدہ لے لیا، سب نے اقرار کر لیا، میں نہیں آندا، قرآن کہہ رہے ہیں، قرآن کہہ رہے ہیں تمام نبیوں دیاں روحاں نے اقرار کر لیا۔ پھر پتہ کی ہویا، آدم علیہ السلام آئے تے میرے تے تواڈے نبی پاک دا ذکر کر دے رہے، نوح علیہ السلام آئے تے میرے تے تواڈے نبی پاک دا ذکر کر دے رہے، شیس علیہ السلام آئے میرے تواڈے نبی دا ذکر کر دے رہے، جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے، اللہ دا گھر تیار کیتا خانہ کعبہ شریف تے دعا منگی ربنا وَبَعْثْ فِيهِمْ رَسُولًا، اے مولا انہوں رسول کل دے جیدے نال کعبے دیاں رونقاں لگ جانیاں نے۔ حضرت میرے نبی نہیں آئے، ابراہیم دی دعا وچ ذکر، اسماعیل دی آمین وچ ذکر، اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمان دی روح وجد وچ آئی، آپ نے بڑے کمال دی عقیدت مندی دا اظہار کر کے اس طرح کیا ہے، ملک کون نمہیں انبی یا تاجدار، ملک کون نمہیں انبی یا تاجدار، ملک کون نمہیں انبیاء تاجدار، تاجداروں کا آقا ہمارا نبی سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو، اعلیٰ۔ اس طرح نہیں، جنہیں بزرگ بیٹھے نے اچھی پڑھن، درمیانہ پڑھن، موج پڑھن، انہاں نو کھلی چھوٹ۔ میرا نظریہ ہے جتے سکول تے کالج دیاں ڈگریاں کم نہیں کر دیاں، اوتھے بزرگاں دیاں دعاواں کم دے جاندیاں نے۔ انہاں بزرگاں کو لو تو میں دعا لینا آیا، اے جویں مردی پڑھن، اچھا پڑھن، درمیانہ پڑھن، موج پڑھن، انہاں بزرگاں نو کھلی چھوٹ۔ اے جڑے نوجوان بیٹھے ہو تسی ذرا زور لا کے اچھی بولو، سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے۔ نہیں، خالی لب نہیں ہلانے، خالی منہ نہیں ہلانا کہ مولوی انہوں پتہ لگے سیال کوٹ لاہوریاں میں چائے نے تے میں پڑھ رہی ہاں، خالی لب نہیں، منہ نہیں ہلانا، سینے دا زور لائیے، چہرے دا رنگ بدل کرتا ہے، پتہ لگتا ہے بندہ زور لا رہی ہے۔ حضور دی محبت وچ عشق وچ مچل کے آکھو، سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو، اعلیٰ ہمارا نبی۔ سرور کہوں کہ مالک مولا، کہوں تجھے باغ خلیل کا گل زیبا، کہوں تجھے سرور کہوں کہ مالک مولا، کہوں تجھے باغ خلیل کا گل زیبا، کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا، کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا، کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا، کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا، سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے بالا۔ نوجوان ذرا اچھا بولو، سب سے اعلیٰ ہو، اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہمارا۔ نہیں تے میرے پیر اللہ حضرت گولڑوی سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان نے حضور دا حسن و جمال تک تک کے خوب اپنی عقیدت اظہار اس طرح کر کے کیتے، مکھ چند بدر شاشانی ہے، متھ چمک دی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ
مستانی مخمور اکھی ہن مدبریاں اس صورت نو میں جانا کہ جانے جہانا کھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا ایتھے مولوی 1.5 سال وچ 1.5 گٹھ ایڈی لمبی داڑھی رکھ کے آندا ہے نبی میرے ورگا میں نبی ورگا میں آکھیا اے ملا جی تسی تے اپنے ابو ورگے نہیں ہو سکتے تسی میرے محمد ورگے کیویں ہو سکتے ہو اے ملا ایتھے جنہاں نے کدی تہجد بھی نہیں چھڑی او کہہ گئے نے کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا گستاخ اکھی کتھے جا لڑ یہاں سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ تھکے بندے نہ پڑھو جنہ صبح مر جانے کہ اسی اچھی بولیں گے تو مر جائیں گے وہ بھی نہ پڑھو جڑے سمجھ دینے حضور دا ذکر کریں گے تے تر جاواں گے او نوجوان بزرگ اپنی مرضی نال نوجوان میری مرضی نال سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ سب سے اعلیٰ بھی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ یوں تو سارے نبی ہاں آدم علیہ السلام شان والے نوح علیہ السلام شان والے ابراہیم خلیل اللہ شان والے اسماعیل ذبیح اللہ شان والے موسیٰ کلیم اللہ شان والے حضرت یعقوب خطیب اللہ شان والے حضرت یوسف حسن و جمال والے شان والے اسماعیل ذبیح اللہ شان والے موسیٰ کلیم اللہ شان والے عیسیٰ روح اللہ شان والے یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ انجمن غلامان مصطفیٰ لاہوریاں گجرات دے لوکاں نے منو تقریر لئی بلایا ہے واز کر جو چشتی صاحب میں آیا میں واز کر رہا لیکن تو انو بار بار کہنا زور لاؤ پتہ کیوں پیا کہنا ایک دن میں بھی مرنا ہے تساں بھی مرنا ہے قبر چ جانا ہے قبر وچ 3 سوال ہونے نے پہلا سوال ہونا ہے دس تیرا رب کون ہے جواب نہ آیا تے خیر سلے اگو دوسرا سوال ہونا ہے دس تیرا دین کیڑا ہے جواب نہ آیا تے خیر سلے اگو تیسرے سوال تو پہلا دیدار مصطفیٰ کرایا جانا ہے دیدار کرا کے پوچھیا جانا ہے ما کنت تقول فی حقی حاضر رجل اے جڑی شخصیت پہ آوین ہے انہ دے بارے دنیا دے کی آندہ ہونا سے اسی دی اپنا کامل پیر وے کے مچل جانے ہاں پر جیتے زیارتی نبیاں دے پیر دی ہونی ہے اساں تک تک کے ملائکہ نو اے کوئی جواب دینا اے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا کوئی
مسلمان فوت ہو جائے نا رشتہ دار کٹھے ہو جاندے نے بلادری کٹھی ہو جاندی محلے دار علاقے دے لوگ جمع ہو جاندے نے اعلان مسجد ہو رہے نے رشتہ دار گھر کٹھے ہو رہے نے اعلان مدرسے ہو رہے نے بلادری گھر کٹھی ہو رہی ہے اعلان گلیاں بازاراں ہو رہے نے محلے دار دے گھر کٹھے ہو رہے نے مسلمان آندے نے چلو بھائی اینو غسل کراؤ لیاؤ بیری دے پتے تے کفور اے پانی دے وچ مکس کرو کفور تے وچ پاؤ بیری دے پتے اینو غسل کرائیے میں کیا کفور پا کے بیری دے پتے پا کے اینو غسل کرا رہے ہو خیر ہے آندے نے اس واسطے کفور پایا ہے تے بیری دے پتے پائے نے اے دے جسم وچوں خوشبو آوے کی آوے خوشبو آوے ہے میں کہا اچھا پھر اندر نے لیا ہوئے سفید لٹھا کڑ کڑ کردہ ہوئے سفید ہوئے چمکدار ہوئے انہوں لٹھا سفید پوائی ہو میں کہا مر گیا ہے انہوں لٹھا پوا کی کرنا جائے کڑ کڑ آلا لٹھا سفید ہے چشتی صاحب چلے ہے میں کہا کتھے چلے ہے تو انہوں نہیں پتا انہوں کفور پا کے بیری دے پتے پا کے نوا رہے ہیں جسم جو خوشبو آئے چمکدار لٹھا اس لئے پوا رہے ہیں اے پتا جے کتھے چلے ہے میں کیا کتھے چلے ہے ایک قبر جو چلے ہے نے مصطفیٰ دا دیدار کرنا ہے دل بھی دل بھی حاضر انہیں حضور دا دیدار کرنا ہے اساں جدو قبر چ جانا ہے نا تو سرکار دا دیدار اساں تو کہنا ہے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے حضرات توجہ سارے نبی میرے تے تواڈے نبی پاک دا ذکر خیر کر دے رہے موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام آدم تو لے کے حضرت عیسیٰ تک سارے نبی ذکر کر دے رہے تے کہندے کی رہے سونا آ رہے ہے سونا آ رہے ہے حضور آ رہے نے سرکار آ رہے نے حضرت عیسیٰ علیہ السلام دا دور آیا آپ نے 3 سال اللہ دی حمداں شانہ کبریائیاں بیان کیتیاں تے 3 سالوں تو بعد اپنی قوم نو آکھیا جمع کر کے من بعد اسمہ احمد میرے تو بعد ایک نبی آئے گا جدا نا احمد ہوئے گا تو اڑے وچوں جڑا نو پا لوے ساڑھے کلمے چھڑ دیا جے اس سونے دا کلمہ پڑھ لے سونا آ رہے ہیں تو نال عیسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہ دی بارگاہ چھے پڑھو سبحان اللہ تو میں دعا بیان کروں اللہ دی بارگاہ چھے دعا کی تھی مالکہ عیسیٰ علیہ السلام نو بڑیاں شانہ عطا کرنی آنی بڑا مقام تے بلندیاں تے درجات عطا کرنے نی کائنات لیو اللہ فرمایا ہاں عیسیٰ نے آکھیا اے مولا کدی کرم فرمائے نا میں عیسیٰ نو بھی پاک محمد دا غلام بنائے نا اللہ نے عیسیٰ علیہ السلام نو فوری زندہ سمانہ تے اٹھا لیا قربِ قیامت زمین تے آنگے بڑے فخر نہ سینہ تان کے کہنگے کائنات مسلمانوں عیسیٰ ابن مریم اللہ کتاب عطا کی تھی منصب نبوت تے اللہ نے منو بڑے معجزات کمالات عطا کی تے لیکن انہا مزہ کتاب تے نبوت دے ہوندیاں نہیں آیا جنہ مزہ آیا جی پاک حسین دے نانے دی غلامی وچ یار آئے نبی راہ وچ کھلوتے نبیاں دے مرید انتظاراں چل رہے نبیاں اعلان کیتا سونا آ رہا ہے مریداں کیا ساتھ اتھو جانا ہی نہیں اتھے ڈیرے لا لینے ہیں مریداں نے حضور دے راہ وچ تے مدینے دی ترتی جڑی ہونا بعد سرکار دے قدمہ دی وجہ تو وجود پاک دی وجہ تو اس دھرتی تے حضور دی ہون تو پہلان نبیان نے ڈیرے لائے نبیان دے مریدان ڈیرے لائے انتظار کر دے رہے سونا کدوں آئے گا روح پرواز کر جاندی رہی مریدان دی حضرت سرکار نہیں آئے تے ڈیرے لگے نے انتظار جاری ہے سجنا میں تے تسی کڈے خوش نصیباں انتظار نہیں کرنا پیا رامچ کھلونا نہیں پیا راتاں نو جاگنا نہیں پیا کہ سونا کدوں آئے گا دنیا تے آیا تے نالی کان وچ خدا دی توحید تے نبی دی رسالت دی آواز نالی آ گئی اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا
اشہد ان محمد رسول اللہ۔ روح نے جدو اذان سنی نا تو روح بول کے کہنے لگی واہ مالکا تیرا شکر ہے، کافران دے کر نہیں ہوں کلیا، مصطفیٰ دے عاشق دے وجود وچ ٹورے آئے۔ پھر زمانہ جہلیت آ گیا، او زمانہ جس زمانہ وچ باپ نو مکے دی منڈی چ نلام کیتا جا رہا ہے، ماں نو مکے دی منڈی چ نلام کیتا جا رہا ہے۔ اچھا ٹلے، اس ٹلے تے نوجوان اپنی ماں تے باپ نو لے کے کھڑا ہے، کدی اپنے باپ وال منہ کر کے آندا لوکو میرا باپ خرید لو، تواڈے اونٹ چرا سکدا ہے، بکریاں چرا سکدا ہے، بھیڈاں چرا سکدا ہے، تواڈی غلامی تے نوکری تے چرواہا اینو بنا کے لے جاؤ، تواڈے کام کرے گا۔ کدلے ماں دے سر تے دوپٹہ لا کے لین جی، نوجوان مکے دا ماں دے سر تے دوپٹہ لا کے آندا لوکو میری ماں دے بال کالے نے، اینو لونڈی بنا لو، غلام بنا لو، کنیز بنا لو، میری ماں سے جوان ہے۔ مکے دا نوجوان کہہ رہا ہے، ایران تے یمن دے لوگ خریدار بن کے کھڑے نے، نوجوان مکے دا کہہ رہا ہے خرید لو میری ماں نو، میرے باپ نو۔ او زمانہ جس زمانے دے اندر بچی پیدا ہوئے تے نحوست سمجھا جاندہ سی، جی دے گھر بچی پیدا ہوئے انہوں زندہ دفن کر دیتا جاندہ سی، بچی نو بچی دا گلا پیدا ہوندی ہیں دبا دیتا جاندہ سی، زندہ درگور کر دیتا جاندہ سی۔ تاریخ دیاں کتاباں وچ نام ہوندا دغیا کلبی بعد وچ کلمہ پڑھ کے مسلمان ہو جائے۔ ایک دن میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ حاضری دین پیا ہوندا، پورا پیر تھلے نہیں لاندا، اللہ دے نبی دی بارگاہ چ آیا، حضور نے فرمایا دغیا کی گل اج پورا پیر تھلے کیوں نہیں لاندا؟ آندا سونیا اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کو بے ڈرنا، کدلے میرے پیران دے تھلی آکے مر نہ جائے۔ حضور نے فرمایا دغیا تینوں خدا دی چھوٹی چھوٹی مخلوق دا خیال آ گیا ہے، پر وہ جڑی 5 سال دی بچی زندہ دفن درگور کی دیا او دا تینوں کدی خیال نہیں آیا؟ آندہ سونیا جدہ بچی دا خیال ہوندہ ہے میرا دل خون دی انصر ہوندہ ہے، جسم دے رونگڑے کھڑے ہو جاندے نے۔ اللہ دے پیارے نبی نے فرمایا دغیا منوں تے تیری زندگی دی ساری ہسٹری دی خبر لمحہ لمحہ خبر اللہ میں ساریاں خبران تا فرمائیاں نے، اے میرے غلام بیٹھے نے انہاں نو واقعہ ماجرہ سناتے سی کیویں تو اپنی بچی لے کے گئے ہیں، اپنی بچی نو زندہ درگور دفن کی دائی۔ آندہ سونیا زمانہ جہلیت میرے گھر دے اندر آن والا ایک مہمان سی، میں اپنی بیوی نو آکھیا میں 5 سال واسطے ایران یمن یمامہ وچ تجارت کرن واسطے جا رہا، اگر میرے گھر دے اندر بیٹا پیدا ہویا انہوں پال پوس کے جوان کر لیں، بیٹی پیدا ہوئی حسب روایت مکہ دستور مکہ دے مطابق بچی نو زندہ درگور دفن کر دیں۔ آندہ میں اپنی بیوی نو حکم دے کے 5 سال واسطے ایران یمن یمامہ چلا گیا، 5 سال سفر تجارت کر دا رہا۔ آندہ جی تو 5 سال گزار کے میں واپس آیا، مکے آیا، اپنے مقام دا دروازہ کٹکٹایا، اندر داخل ہویا، اگے 5 سال دی ایک بچی بھی ٹہل دی ہے۔ آندہ میں اپنی بیوی نو پوچھیا اے بچی کون ہے؟ انہیں آکھیا تیری بیٹی ہے، انہوں میں جنم دیتا ہے۔ آندہ میں تے تیرو حکم دے کے گیا سا اگر بیٹا پیدا ہویا انہوں پال پوس کے جوان کر لیں، اگر بیٹی پیدا ہوئی انہوں زندہ درگور کر دیں۔ تینوں میرا حکم یاد نہیں سی؟ آندھی ہے اے دغیا مینوں تیرا حکم یاد سی، پر میں کی کر دی؟ میں ایک ماں سا، میری اندر ایک ماں بتائے، پر تو کی جانے اے ماں دی مامتا کس چیز دا نام ہے؟ اے ماں دی مامتا دنیا دی لالچ تو پاک، اے ماں دی
ممتا دنیا دے تمے تو پاک اے ماں دی ممتا دنیا دی بناوٹ تو پاک اے ماں دی ممتا دنیا دی سجاوٹ تو پاک اے ماں دی ممتا دنیا دی ہیرس تو پاک اوے لوکاں جنوں دنیا دے کسے جگہ تے سکون نہ آوے او باپ دی محبت لے کے ماں دیاں قدماں نال چمٹ جائے اللہ سکون دی دولت عطا فرما دیندا ہے حضور نے فرمایا دکھیا پھر آندا سونیا میں اپنی بیوی نو گسی ہویا تو تے میری نہ کٹوا دیتی رشتہ داراں وچ کیڑی شکل و صورت لے کے جاواں محلے داراں وچ کنج جاواں لوگ میرے متعلق کی آکھن گے اے دے گھر بچی زندہ جوید موجود ہے جلدی کر اینو ہنے غسل کرا کپڑے پہنا اجے ہی دفن کر گئے اپنی عزت بحال کراں گا او دی بیوی نے ہاتھ بن لے اے دغیا میری بچی نہ لے کے جائی میں بڑے نازاں نال پلی ہے بڑے لاڈاں نال پرورش کیتی ایک نہ سنی گسی ہویا او دی بیوی ڈر دے مارے بچی نو نخلان واسطے لے گئی ہن کدی نخلان دی ہے کدی روندی ہے کدی سینے لا لیندی ہے بچی ماں دا رونا ویکھ کے آندی ہے اے ماں کی گلے اج تیرا عجیب نخلانے آخر تیرے روحن دی وجہ کی ہے ماں دل ہی دل دے اندر آندی ہے نی بچڑی ہے تو کی جانے اج تیرے نال کی بیتن والی اوے دنیا والیو گجرات دی زمین دے بسن والیو توجہ دیا جے حضور نے فرمایا دغیا پھر آندا یا کا میری بیوی غسل کرا کے کپڑے پہنا کے بازو چ لے کے بیٹھی پی روے آندا میں بچی نو بازو تو پکڑیا لے کے دروازے باہر نکلن لگا اگے میری بیوی بچی دی ڈھال بن گئی آندا میں بیوی نو دکا ماریا بچی لے کے دروازے باہر گلیاں باہر محلیاں باہر مکے دیاں اونچیاں پہاڑیاں تے چڑھ گیا آندا میں گڑا کھودنا شروع کیتا بچی آندی ہے بابا اج 5 سال تو بعد آئے آندیاں ہی محنت مشقت والا کام شروع کر لیا پتھریلی زمین اے بابا چل کر چل اج آرام کر لے اے کام کل کر لئی اے بابا کاش میں تیری بیٹی دی جگہ تے بیٹا ہوندا تینوں اس مصیبت وچ نہ پین دیندی اس مشقت وچ نہ پین دیندی بچی نہیں جان دی اے گڑا ہو دے واسطے ہی کھو دیا جا رہی ہے حضور نے فرمایا دغیا پھر تینوں بچی دے جملیاں دا محبت دا کوئی احساس کوئی فکر آندا نہیں آقا میں بیٹی نو آکھیا ہٹ کے بیٹھ بچی بیٹھ گئی میں گڑا کھود دریا آندا جدوں میں ادھا گڑا کھود لیا بچی دوڑ دی آئی میرے کول آ کے ویندی ہے پسینہ آیا میرے کپڑے سارے پسینے نال بھر گئے چہرے تو پسینہ جائیں بچی آندی ہے بابا رکنا کندھے تے ہاتھ رکھ لیا بچی نے اپنے سر تے دوپٹہ لا کے آندی اے میری ابو لیا میں تیرا پسینہ صاف کرنی اے بابا لیا ویکھ تیرے چہرے تے کتنا پسینہ آیا ہے اے بابا رک جا باقی کام کل کر لئی ایک نہ سنی گسی ہویا حضور فرمایا دغیا تینوں بچی دے بولنا تے کوئی احساس آندا نہیں آقا بلکہ میں بچی نو گسی ہویا تو تے میری نہ کٹوا دیتی ہے رشتہ داراں وچ کیڑی شکل و صورت لے کے جاواں اللہ اکبر کبیرہ کائنات علیہ او بچی کہندی ہے بابا لیا تیرا چہرہ صاف کرا اے بابا لیکن کہہ رہی ہے بچی نو ہٹ کے بیٹھ دابا ماریا بچی ڈر گئی سہم گئی آندا میں گڑا کھود دریا تے بچی جائے کہ پتھر دے بیگ
इंज दोवीं हाथ रुखसार न रख के मेरे वल तकी जा रही। आंदा मैं गड़ा खोदा कदी बच्ची वल वेखा। आंदा जदों सारा गड़ा खोद के मैं बाहर निकलिया, बच्ची नूं आवाज मारी, धक्का मारिया, दौड़दी आई, मैं धक्का मारिया, जमीन दे गड़े च फेंक दिता, उतों मट्टी पानी शुरू कर दी। बच्ची रोंदी है, चीखा मार दी है, ए बाबा ना मट्टी पा, मैं तेरी बेटी हाँ, ए बाबा मेरी उम्र दा ख्याल कर ले, ए बाबा मेरी महफूजियत दा ख्याल कर ले, ए बाबा मेरी मासूमाना सवालों दा ख्याल कर ले, ए बाबा मैं तेरी बेटी हाँ। धियां नल इंज दा सलूक नहीं करीदा। ओए दुनिया वालियो, दियां ते पराइयां होंदियां ने, अज नहीं ते कल नहीं ते परसों इन्हां दियां ने विद्या हो जाना होंदा है। अज मैं तुहानू भी दावत फिकर दियांगा। ओए लोको अपने घरां विच बेटियां कोलों भैणां कोलों कम काज कर दिया कमी पेशी हो जाए, उच्चे बोल बोल के ना दबके मारिया करो। इन्हां दे दिल बड़े नरमो नाजुक, इन्हां दे दिल बड़े नरमो नाजुक होंदे जी। ओए दुनिया वालियो, कल ना पराए घरां विच चलिया जाना है, अगे पता नहीं धियां बहनां नूं सुख लभे के ना लभे। कम अज कम जिदों बाप दे साए दे नीचे रवे उदों ते खुशी नाल जिंदगी गुजारे, जिदों अपने भरा दे साए दे थल्ले उदों ते खुशी नाल अपने जिंदगी दे दिन गुजारे। ओए लोको दहिया दी बेटी आंदी है, ए बाबा ना कर धियां नाल इंज दा सलूक नहीं करीदा। एक ना सुनी मट्टी डाली जा रही है, हजरात बच्ची बोलदी रही, दहिया दास्तान सुना रही है। आंदा सोनिया मेरी बेटी आंदी है, मैं 5 साल मां दी गोद विच रही आ, मेरी मां ने एक तकलीफ नहीं आन दी। तू किड्डा जाबर ते सालम, ए बापे अजे ही आए, अजे ही जुल्म कमाने शुरू कर दिते नी। ए मेरे बाबा ना करना, ए मेरे बाबा मैनू ले चल। मेरी मां रोंदी होनी है, इंतजार कर दी होनी है, विच दरवाजे दे खलो के मेरी मां मैनू आवाज़ां दे दी, ए मेरे अब्बू ना करना। आंदा मैं मट्टी डाली जा रही हूं, अद्धे नालों ज्यादा बच्ची तरस गई। नाले सुनाई जाए दास्तान ते नाले रोई जाए दाहिया कलबी। आंदा हजूर मेरी बेटी 5 साल की उम्र, छोटा जा कद, छोटे छोटे हाथ, छोटी जिनी उम्र। आंदा इंज करके बच्ची ने अपने हाथ बन ले, हाथ जोड़ के ते सिर दे उत्ते रख दिते कि मेरा बाबा मट्टी डाल रही है, मेरे वाल तकेगा ते मैं हाथ जोड़ के अर्ज करांगी, ए मेरे बाबा ना मट्टी पाओ। तरला करनी आ, मिन्नत करनी आ, कायनात लियो। बच्ची हाथ जोड़ दी रह गई, दगिया नहीं रुकिया, मट्टी डाली जा रही है। ओ लोको अज मेरी थोड़ी बेटी आ गई, हाथ जोड़ के आखे बाबा एक गुजारिश फरमाइश करनी आ,
ہاتھ جوڑ کے کرنیاں پوری کر لے باپ دا کلیجہ پھٹن نو آ جائے گا نہیں دیئے ہاتھ نہ جوڑ ہاتھ جوڑ کے گل نہ کر ویسے گل کر تیری ہر فرمائش میں پوری کروں گا برا کے گا بہنا ہاتھ نہ جوڑ ہاتھ یو کڑیاں جوڑ دیاں نے جنہ دے سیران دے پیو نہ ہوون جنہ دے سیران دے برا نہ ہوون او جڑیاں یتیم ہو جاون او کڑیاں ہاتھ جوڑن یا جنہ دے برا سیران دے ہاتھ نہ رکھن اوے لوگوں دغیا دی بیٹی ہاتھ جوڑ کی عرضاں کر دی رہ گئی آندہ میں مٹی ڈال داریا آندہ میری بیٹی دی آخری الفاظ ایسن اے بابا ہن میں تینوں منع نہیں کر دی مٹی ڈال کے دب ترس کے تسلی نہ جائیں بس جاندیاں جاندیاں ایک سوال ایدہ جواب دے جا داغیہ رک گیا او دی بیٹی آندی ہے بابا اے دے دستا جا آخر تیری بیٹی دا قصور کی ہے اے بابا کس جرم دی سزا ہے اے بابا کس گناہ دی سزا دیتی جا رہی ہے صحابہ نے جدو لفظ سنے صحابہ دیا چیخاں نکل گئیاں میرے نبی کریم دیا اکھیاں نم ہو گئیاں اوے لوگوں غلام داغیاں دا میں مٹی ڈال کے دب درس کے تسلی نہ لایا سونیا سانو تے بچیاں نے مقام دا پتہ نہیں سی تسی آئے تسا دسی ہے اوے لوگوں دیاں دیاں انہوتے غم و غصہ نہ کریا کرو اے دیاں زخمت نہیں اے اللہ دیاں رحمتاں بن کے اوندیاں نے حضور اسی تے باپ نے لام کرنے سا تسا دسی ہے اوے لوگوں اے باپ نے لام نہ کرو اے دا چہرہ ویکھو اللہ کعبہ ویکھن دا ثواب دے گا حضور اسی ماما فروخت کرنے سا تسا دسی ہے اوے لوگوں ماں نے لام کرنا لی ہستی نہیں اوے رب نے جنت عرش مولا تے بنائی ہے سونیا تسا جنت ماں دیا قدماں دے تھلے سجا دیتی ہے حضور سارا کرم تو اڈا ہے بیٹی نو عزت ملی تے تواڈے کرم نال رحمت بنی تے تواڈے کرم نال باپ نو شان ملی تے تواڈے کرم نال ماں نو مقام تے جنت قدمہ چ سجی تے تواڈے کرم نال شاعر نے خوب عکاسی کر کے آکھی ہے اس کرم کا کروں شکر کیسے ادا جو کرم مجھ پہ میرے نبی کر دیا لمحہ لمحہ ہے مجھ پر نبی کی عطا دوستو اور مانگو میں مولا سے کیا یہ کم ہے کہ میرے خدا نے مجھے اپنے محبوب کا امتی کر دیا دل بھی حاضر جاں بھی حضرات دل بھی حاضر جاں این اس دور وچ جدو ماں نو نلام کیتا جا رہا سی باپ نو نلام کیتا جا رہا سی بچیاں نو زندہ دفن درگور کیتا جا رہا سی این اس زمانہ جہلیت وچ حضور دی ولادت ہوئی بچپن سبحان اللہ شباب سبحان اللہ اظہار نبوت دا اعلان سبحان اللہ سرکار نے مکے دی منڈی دا ماحول ویکھیا تے خطاب فرما کے دیاں نو رحمت بنا دیتا باپ دی قدر لوکاں نو سنا دیتی تے ماں دے پیراں دے تھلے جنت سجا دیتی
تو جدو عزت ملی ماں نو باپ نو مقام مل گیا پتر کو فوقیت حاصل ہو گئی دیاں رحمت بن گئیاں تو سب تو پہلا غریباں نے نعرہ ماریا یتیمہ نعرہ ماریا مسکینہ نے نعرہ ماریا پتہ کی کہ فضل رحم اللہ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا اللہ تعالیٰ میری توڑی سب دی حاضری قبول فرمائے امام صاحب کڑے نے توڑی مسجد دے ایشا سب سے حج کیتا نے ماشاءاللہ عمرہ بھی کر رہے ہیں پھر تو برکت ہی برکت ہو اللہ سیدہ دے صدقے سانوں میں حج کرائے تو عمرے بھی کرائے تو اڈے کے گزارش کرانگا کہ مسجد نو آباد کرن واسطے نماز دے ٹائم تے بھی آیا کرو نماز پڑھو ماں باپ دی تابعداری کرو پہن پراواں دا حق نہ کھاؤ ہمسایاں نو کدی بھی تنگ نہ کرو پتہ کیوں قیامت والے دن سب تو پہلی گواہی ہمسائے دی پینی جے تے اسی بندے ہمسائے نال لڑ لڑ کے تے برا سلوک کر کے تے اپنی گواہیاں خراب کر لئیاں ہمسائے نال چنگا سلوک رکھو ہمسائے دی گواہی چنگی پہ گئی تے رزلٹ چنگا ہو جانا ہے انجمن غلامان مصطفیٰ لوریاں شریف دیاں نوجوانہ نے جو کاوش کی تھی محبت کی تھی اللہ قبول فرمائے اے محترم ثاقب شکیل غازی صاحب دے بڑے عقیدت مند بھی توڑے پینڈ جی تشریف فرمان ہے میں نے بڑی خوشی ہوئی ہے کہ ایتھے انجمن غلامان مصطفیٰ بھی حضور دے عاشق تے ختم نبوت دے پہرے دار بھی اے ایمان دا منہ بول دا ثبوت ہے اللہ تعالیٰ تنو سلامت رکھے محترم غازی ثاقب شکیل صاحب میں تیانا ہونا کہ سنی مرن تو بعد بندے نو مندے نے پہلا نہیں مندے کدی پہلا من لو نا تو پھر حالات کدی خراب نہ ہون بلکہ درستی درست ہون تے بالکل صحیح بات ہے کل تساں جنازہ تکیا ہے حضور امیر المجاہدین دا میں تے صرف وہ اس لئے گیا سا جنازہ پڑھن کہ اس جنازے چ شامل ہو جانا میری نجات دا سامان ہے میں تے اس واسطے گیا سا تے جس طرح دنیا کل اتھے گئی سی کدی پہلا بابا جی دے حکم دے باہر نکل دے تے پھر پتہ نہیں کیسے حالات ہوں دے لیکن حضرت امیر المجاہدین انہوں نے اپنی زندگی نالوں بہتا کام کیتا ہے تے بڑا سارا کام کر دیتا ہے انہوں منو تو انو جگایا ہے تے جی حضی ایسی حضے بھی ستے رہے تے پھر سمجھو قبر بھی بڑی تانگے تے حشر بھی بڑی تانگے تے تو آڑے گجرات وچ محترم غازی ثاقب شکیل صاحب اے بڑا کام کر رہے ہیں اور ختم نبوت دے ہوتے انہاں بڑی نوکری تے غلامی دا اظہار کر کے پہرا دیتا ہے تسی بھی جڑے نوجوان قرب و جوار وچو انہاں دے نال منسلک ہو جاؤ انجمن غلامان مصطفیٰ انہاں دا پیغام صرف ہے کہ حضور دی ختم نبوت دے پہرے دار بن جاؤ صرف پہرے داری کرنی ہے تو میرے اللہ حضرت گولڑوی پیر میرے علی شاہ رحمت الرحمان دا فرمان ہے کہ جڑا ختم نبوت دی پہرے داری کرے گا نا ختم نبوت واسطے کام کرے گا او دی کمر تے دستے قدرت ہے اس واسطے ختم نبوت دے پہرے دار بنو اے جویں انجمن غلامان مصطفیٰ کام کر رہی ہے غازی شکیل صاحب دے اے جتنے جماعت دے ممبران تھے کام کر رہے ہیں باقی بھی جڑے بندے نے تسی بھی منسلک ہو جاؤ اور تسی بھی پیرا دیو خدا دی قسمیں زندگی ایک دن ختم ہو جانی ہے لیکن دنیا تو جاؤ تے نبی دی نموس دا چوکیدار بن کے جاؤ ختم نبوت دے پہرے دار بن کے جاؤ مرن دا بھی مزہ آئے گا تے قبر وچ لیٹن دا بھی مزہ آئے گا تے قیامت والے دن پھر اٹھن دا بھی مزہ آئے گا اللہ تعالیٰ منو دونوں سلامت رکھے وما علیہ الا البلاغ المبین